محمد بخش رحمت اللہ علیہ نے قلم چکی تینوں گل سنی تینوں گل سنی میاں صاحب نے قلم چکی تے میاں صاحب فرماندے نے عدل کریں تے تھارے باپ گیا ہے یا اللہ کسے دا ویر گیا ہے ہر بندے نے بابا جی ٹر جانا ہے ہر بندے نے ٹر جانا ہے تو بات ذرا صاف کرے سمجھ جائے ساؤنڈ صحیح چلتا ہے ذرا ہائی سٹ کٹ کر بات سمجھ جائے ہر بندے نے ٹر جانا ہے دنیا تو ٹر جانا ہے بابا جی جون کا میلہ ہے کوئی آج ٹری آئے کوئی کل ٹری آئے کوئی آج ٹری آئے کوئی کل ٹری آئے پھر پنجابی دے شہر نے نقشہ بیان کیتا ہے شہر دا مرنا مرنا مسجد وچ بیٹھنا لو مرنا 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 اوے ہر ہے کوئی آنکھیں مرنا مرنا اوے ہر ہے کوئی آنکھیں جس مرنے وچ میرا سونا راضی جی بابا توجہ جس مرنے وچ بابا جی نمازیاں بھی ٹر جانا ہے حاجیاں بھی ٹر جانا ہے بے نمازیاں بھی ٹر جانا ہے چوراں ڈکیٹاں بھی ٹر جانا ہے پر زندگی جدی گزار کے جا زندہ رہیں تے تیری زندہ یوں پیاں لوگ زمان دا دیں جدی زندگی گزار کے جا بابا جی اسی مریے پنڈ والے بھی رون شہر والے بھی رون رشتہ دار بھی رون تینوں اپنے بھی رون تینوں بگانے بھی رون انجدی زندگی گزار کے جانا انجدی زندگی گزار کے جانا وہ تیری میت اللہ اللہ یوں دیو تیرے جنازہ تی اللہ اللہ یوں دیو بابا جی جملے ضائع نہ کریا رہے تیری آیا کھاندہ وضو ہو گیا محفل قبول ہو گئی بھائی سہیل دی اممہ دی بخشش ہو گئی رون والیا انجدی زندگی گزار کے جانا تیرے جنازہ تی بھی اللہ اللہ ہوئے تیری میت بھی اللہ اللہ ہوئے تیری چار پائیت بھی اللہ اللہ ہوئے وہ تینوں اپنے بھی آکھن تینوں بگانے بھی
آخن اج دنیا تو نمازی گیا ہے، اج دنیا تو حاجی گیا ہے، اج دنیا تو غریباں نال پیار کرن لگیا ہے، اج دنیا تو یتیماں نو سینے لان لگیا ہے، اج دنیا تو اللہ دا نیک بابا توجہ کری گل سنی، انج دی زندگی گزار کے جانی آ، انج دے لمحے گزار کے جانے نی، ہر بندے مر جانا ہے، بھائی سہیل صاحب اللہ دی عزت دی قسم ہے، کئی نہ تالی عمر میں بھی جانا ہے، کئی نہ تالی عمر تساں بھی جانا ہے، انج دی زندگی گزار جا، تیرے جنازے تے اللہ اللہ دیاں صداواں آن، تیری میت تے اللہ اللہ دیاں صداواں آن، تیری قبر تے اللہ اللہ ہووے، تیری قبر تے اللہ اللہ ہووے، بابا جی جدو قبر چ جائیے نا منکر نکی رون نا آ کے آکھن دس من ربو کا تیرا رب کون ہے، بابا جی جملے ضائع نہ کر یار، فرشتے آ کے پوچھن کون آیا ہے، اج قبر وچ کون آیا ہے، اج قبر وچ کون آیا ہے، قبر دی مٹی بول کے آکھے اے منکر نکی رو، اج قبر وچ محمد دا غلام آیا ہے، نانا بابا گل میری دلوں سنی، میں گلا دلوں بیان کرا لگاوا دلوں سنی، اے تیری قبر دی مٹی بھی بولے نا، اے تیری چار پائی بھی بولے نا، اے تیرے جنازے وچوں والے بھی بولے نا، تیرے دشمن بھی تیریاں گوائیاں دین، تیرا شریکا بھی تیریاں گوائیاں دوے، آکھے کوئی گل نہیں اوے بندہ تے چنگا گیا ہے، بابا جی ماواں بھی ٹر جانا ہے، بابا جی چٹیاں داڑیاں والے بھی ٹر جانا ہے، ہاں میں تینوں گل سنا دینا، بابا جی میرے نبی جنگ تو واپس آئے، حضور جنگ تو واپس آئے، مدینے تو بار میرے آقا نے ڈیرا لایا ہے، بابا جی ایک میرے نبی دی سکی ماں جے جدا نا سیدہ آمینہ سلام اللہ علیہ، ایک میرے نبی دی او ماں جدی چھاتی مبارکہ تو اللہ نے خوراک دیتی ہے، جدا نا سیدہ حلیمہ جدا نا سیدہ، بابا توجہ کری، جدا نا سیدہ حلیمہ ہے، اج لوکی سکیاں ماواں نو گالیاں دین دین، اج لوکی سکیاں پیوواں نو گالیاں دین دین، تیاں دینے ابا تو نہ بولیا کر، ابا تو نہ بولیا کر، ابا کیا چلیا کنا دی زبان تے پابندیاں لانا، کدی تری سال پیچھے جا کے دویکھنا، کدی چالی سال پیچھے جا کے ویکھنا، تینو بولن سکھان والا کون ہے، تینو انگلی پھڑ کے چلان والا کون ہے، اوے بابا توجہ کر یار، جدوں تو بولدا نہیں سا تیری ماں آندی سی یا اللہ میرا پتر بولدا کیوں نہیں، یا اللہ میرا لاڈلا گل کردا کیوں نہیں، بابا جی عرشاں والے دی قسم ہے، جدوں پتر بولدا ہے اوے لوکی مٹھیاں ونڈ دے جے، اوے باپ شرینیاں ونڈ دے جے، اوے ماں مٹھائیاں تقسیم کر دی، آندی اج میرا پتر بولیا، اج میرا لال گلاں کرن لگا، میں آنا نوجوانو تو بولیں تے تیری ماں خوش ہوندی، تو بولیں تے تیرا ابا راضی ہوندا، اج کیویں دا ویلا آ گیا ہے، اج کیویں دا وقت آ گیا ہے، اج ابا بولدا ہے تے بچہ آندا ابا زیادہ نہ بولیا کر، اج ماں بولے تے پتر اٹھ کھلوندا ہے، آندا نی اما زیادہ گلا نہ کریا کر، نی اما زیادہ نہ بولیا کر، اے لوکو اج ماں دا بولنا تیرے تے پاری بن گیا ہے، اج چٹی تاڑی والے دا بولنا پاری ہو گیا ہے، اے نکمیاں نانا اے تے جنتا تیرے ویڑے وس دیانی، اے تے رب دیاں رحمتا وس دیانی، بابا جی باپ جنتا دروازہ، سنیو سنیو باپ جنتا دروازہ ہے، بابا جی ماں دیاں قدمہ تھلے جنت، اے میں نا حاجی جی اوے اپے نو ناراض کر کے دس لکھ لاکھ بھی چلا جائیں، تیرا حج قبول نہیں، تیرا عمرہ قبول نہیں، تیرا
طواف قبول نہیں. اے لوگو دعواں انہاں دیاں قبول ہوندیاں جے جنہاں دے پیچھے چٹی داڑی والا ہوندا ہے, جنہاں دے پیچھے بڈھی ماں دیاں دعواں ہوندیاں نے, اللہ انہاں دیاں دعواں قبول کر دے. بابا جی اماں حلیمہ سنیا ہے, اماں حلیمہ دے ہویڑے وچ بابا جی دو عورتاں گلاں پیاں کردیاں نے, آندیاں نے مدینے ایک نبی آیا جے سنیو گل, مدینے ایک نبی آیا ہے جدا چہرہ بھی سونا ہے, جدیاں زلفاں بھی سونیاں نے, جدا سینہ بھی سونا ہے, آنکھاں لگیاں نی جدا بن کے آیا جے, جدھر جدھر اشارہ کردا جے پتھر بھی اودے کلمے پڑھ دین, شجر بھی اودے کلمے پڑھ دین, جدھر اشارہ کردا ہے. اے بابا جی بی بیاں آپس وچ گلاں کر رہیاں نے, ایک بول کے آکھن لگی نی میں تے سنیا اے او اینیاں شاناں والا اے او زمین تے بہ کے اشارہ کردا اے, اللہ آسمان تے چن دے دو ٹکڑے کر چھڈدا اے. سبحان اللہ, نعرہ تکبیر, نعرہ رسالت, سیدی مرشدی, سیدی مرشدی, نعرہ حیدری. بابا توجہ تے کر, میں کڈی وڈی گل کہہ رہا, اج تیری اکھاں دا اتھرو نہ ہون تے زمدار, کدی دلوں سنتے سی اس نکمے دی گل, ایک آکھن لگی اونی بڑیاں شاناں والا اے اشارے کردا اے چن توڑ دیندا اے, چن توڑ دیندا اے. اوئے لوکو ماواں نوں گالیاں دین والے توجہ, اللہ دی عزت دی قسم اے اس معاشرے اندر بڑا بڑا ظلم ہو رہا اے, ظلم دی انتہاواں مک گئیاں اے. لوگو اماں حلیمہ نے گل سنی, اماں حلیمہ نے گل سنی, اماں حلیمہ نے گل سنی, ایک نوں بازو تو پھڑ کے آکھن لگی نی کتیاں گلاں کر دے دے او دا ناں تے دسو ناں نا جے دل کرے تے پھر سبحان اللہ کہ نہیں تے چپ کر کے سن, اللہ دی عزت دی قسم اے درد دل نال سنی نیو دا نا کی اے نا کی اے نا کی اے. ایک بول کے آکھن لگی حلیمہ تم کی پوچھ کے کرنا, آکھن لگی جدیا شانہ دس دیو اے تے کوئی ویکھیا ویکھیا لگدا اے. شیوہ بتو جو نہ تے دسو نا, نہ تے دسو نا, سنی سنی بڑیاں تقریرا سنیا تو نہ تے دسو نا. ایک بی بی بول کے آکھن لگی نہیں حلیمہ او دا نام محمد صلی اللہ علیہ وسلم, صلی اللہ علیہ تو صلی اللہ علیہ وسلم, جدو نام محمد آیا ہے اماں حلیمہ آندیاں نے انج لگائے جویں پیراں تھلوں زمین نکل گئی ہے. میں آندیاں نی بی بی او جدیاں تریفاں پیاں کر دیاں او محمد حلیمہ دے ویڑے وچ کھیڈ دا ریا, محمد میرے ویڑے وچ کھیڈدا رہیا ہے. بابا جی گل مکمل سنیا جے سینہ ٹھر جائے گا. اماں حلیمہ نے سواری تیار کیتی, اماں حلیمہ نے نال بیبیاں تیار کیتیاں, فرمایا جے ویکھنا جے چلو میرے نال میں مل کے آنا چاہنی ہاں. بابا جی اماں حلیمہ آئیاں نے, حضور رحمت للعالمین بیٹھے نے, گل توجہ نال سنیا نے. سرکار سامنے بیٹھا ماں کی شان سن کے, جی جی باپ کی شان سن کے, صحیح اج بڈھی ایک واری آکھے نا تے بندہ دوڑ لا دے جتی لا کے کہ بیگم نے گل کی تھی, تے جے ماں کرے تے پھر تو کیوں نہیں اٹھے, جے چٹی داڑھی والا کوئی کام تن کہے تے پھر کیوں نہیں اٹھے. اے نوجواناں دے نال میری تقریر, اور اے تقریر پوری دنیا تو سنی جانی ہے یوٹیوب فیس بک دے ذریعے, تے میں تے ہتھ بن کے پوری دنیا دے نوجواناں اگے ترلا ہی پانا. بابا جی کئی بندے تقریراں سن کے تو انہاں توبہ بھی کیتی, مینوں کالاں وی آئیاں کہ گھر صاحب توڑی تقریر سن کے پتہ لگ گیا کہ ساڈی جنت تباہ ہو چلی سی, اسی باپ دی شان نوں بھول گئے سی, ماں دی شان نوں بھول گئے سی. توجہ کری تے جے دل وچ ٹھنڈ نہ پئی گل کری, اماں حلیمہ جی سونے نوں ویکھیا
حضور بیٹھے سامنے ادو حضور دا بچپن سی اج حضور اعلی شان اعلی مقام والے شانہ تے ادو بھی بڑیاں سن اج نبوت دا تاج تے سہرا سجا کے میرا نبی بیٹھا تے اشارہ کردا تے پتھر بول گئے حضور اشارہ کرن دے درخت چل کے ہوندے جی بابا جی گل سنے یا میں درد دل نال بیان دے کرنا جدو اما حلیمہ نے سرکار نوں ویکھیا تے سرکار دی نظر پئی اما حلیمہ دے حضور اٹھ کے کھڑے ہو گئے سنو سنو با ماں دی شان حضور اٹھ کے کھڑے ہو گئے صحابہ فرماندے سی ویکھیا تے حضور کریم نبی نے جڑی کملی تے لیندے سن نا کالی کملی حضور اوڑھدے سن بابا جی تے حضور کالی کملی وی سیدھی طرح نہیں لیندے بابا اللہ تیرے ہتھوں نوں سلامت رکھے اللہ دی عزت اے پلو بابا جی نال گسیٹ تے جا رہے تے حضور نے لین وی نہیں پائی بابا جی کملی والے آقا نے نہ لین اتارے حضور دی کملی زمین تے گسیٹ رہی ہے رحمت للعالمین توڑے دے توڑے جا کے اما نو سواری تو اتاریا جا کے سینے لایا فرمایا اما بسم اللہ کرا اج پتر دیاں یاداں کیویں آئیاں اج محمد دیاں یاداں کیویں آئیاں اوے کیسری وچ بیٹھن والے جملے سنیا اما حلیمہ نو حضور نے سینے لایا اوے بدبختو بچیو اوے مارو وے عرش پھیل جاندے اے مہارا وے رب غصے ہو جاندا اوے چٹی داری الا روے اللہ ناراض ہوندا اوے اندیو کاروبار مک گیا ہے کدی ماں نو پوچھ جائی کدی اپے نو پوچھ جائی اے بابا کیویں دیاں زندگیاں گزاریا ہے اللہ دی عزت دی قسم اے مسلمانوں جملے سنیا ہے اکھاں دے اتھرو یا جان گے حضور اماں نو سینے لایا ہے سینے لا کے آیا ہے حضور نے کملی اتاری جے سنیا جملے ہن حضور نے کالی کملی اتاری ہے زمین تے بچائی ہے مدینے دی ریتلی زمین جے حضور کملی بچ دین اما حلیمہ نے اتے بٹھا دین حضور سامنے بہ جاندے بابا جی صحابہ فرما دین لوگو بڑی دیر اسی لیندے رہے حضور دے متھے نو مائی چمدی رہی جے حضور دے لباں نو چمدی رہی ہے حضور دے چہرے نو چمدی رہی ہے حضور دے ہتھاں نو چمدی رہی ہے اللہ دی عزت دی قسم ہے بابا جی حضور وی رو رہے اما حلیمہ وی رو رہی ہیں بڑی دیر ماں تے پتر گلاں کر دے رہے ہیں اے ماں دے پتر دے درمیان محبت بری گفتگو ہو رہی اما حلیمہ آندی ہے وے پتر محمد ہن میں جانا چاہنی ہاں اے لوگو میرے نبی اٹھن حضور اٹھ کے اما نو سینے لایا سینے لا کے ودیا کرن لگے اے سنا نوجوانو اے ماما ماما اوندیاں اے لوگو ਠੰਡੀਆਂ ਛਾਵਾਂ ਆਉਂਦੀਆਂ ਜਿਸ ਵੇੜੇ ਵਿੱਚ ਮਾਂ ਟੁਰ ਜਾਂਦੀ ਜੇ ਓਏ ਤੀਆਂ ਦੇ ਪੇਕੇ ਮੁੱਕ ਜਾਂਦੇ ਜੇ ਓਏ ਤੀਆਂ ਵਾਸਤੇ ਦਰਵਾਜ਼ੇ ਬੰਦ ਹੋ ਜਾਂਦੇ ਹਜ਼ੂਰੀ ਵਿਦਿਆ ਕਰਨ ਜਾ ਰਹੇ ਹਜ਼ੂਰੀ ਰੋਹ ਕੀ ਅੰਮਾ ਨੂੰ ਸੀਨੇ ਲਾਇਆ ਫਰਮਾਨ ਲਗਨੀ ਅੰਮਾ ਕਦੀ ਕਦੀ ਮਿਲਾ ਨਾ ਜਾਇਆ ਕਰ ਬੜੀ ਦੇਰ ਹੋਈ ਹੈ ਮਾਂ ਜੁਦਾਈਆਂ ਪਾ ਗਈ ਹੈ ਨੀ ਅੰਮਾ ਕਿੰਨਾ ਅਰਸਾ ਹੋਇਆ ਕਿਸੇ ਪੁੱਤਰ ਨਹੀਂ ਆ ਗਿਆ ਕਿਸੇ ਮਾਂ ਵਾਲਾ ਪਿਆਰ ਨਹੀਂ ਦਿੱਤਾ ਤੇ ਮੀਆਂ ਮੁਹੰਮਦ ਬਖਸ਼ ਦੀ ਕਲਮ ਉੱਠੀ ਤੇ ਮੀਆਂ ਸਬਰ ਮਾਨੇ ਨੀ ਬਾਪ ਮਰੇ سر کا شہر صاحب اللہ تھوڑی اتھرو صدقہ تھوڑی ماں بھی بخشش فرمائے ہے رونا لیو ہے رونا لیو ہے باپ مرے ہے مرن تو بعد کنو یہ پایا تھو مت خرید کے لے گیا وہ کتیاں چتیاں خرید کے لے گیا لوگ جڑے بچے یتیم ہو جاندے جے
انہاں دیاں عیداں مک جاندیاں سبراتاں مک جاندیاں اللہ دی عزت قسم رونا لیو ہوئے باپ مرے تے سرین امر ساما باجی مد بخشا ماما باجی وہ لوکو ماما باجی پھر قبران جب ماری ماری روند پھر اما دی قبر دی مٹی چم چم روند ماما باجی کون کرے رکھیں والی سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت توجہ فرمائے ماما باج محمد بخشا تے کون کرے رکھوالی ماما ٹر جان تے پھر کسے نوں پتہ نہیں ہوندا کہ پتر چوتی وی ہے کہ نہیں بابا جی اللہ دی عزت دی قسم عید آوے نا عید تے ماں نوں ہر بچے دے پتہ ہوندا کیڑی کیڑی چیز نوں چاہیے ہر چیز دا پتہ ہوندا پھر اپنے خاوند نوں کہندی ہے چھوٹے دی جوتی کوئی نہیں اے دے کپڑے کوئی نہیں تے پھر او باپ ہی ہے پھر او باپ ہی ہے نا جڑا سارا کچھ کر کے محنت مزدوریاں کر کے تے پھر پتراں دی ہر چیز پوری کردا پھر آندا میرے پتر راضی ہو جائے میرے پتر راضی ہو جائے بابا جی اللہ دی عزت دی قسم سینہ ٹھر جاندا گل سنو اے تے ماں دی شان ہے نا ہتن میں باپ دی شان سناواں کریم نبی ماں نوں یاد کر کر روئے حضور مصلی تے بابا جی ہوندے سن تے حضور دی اکھاں وچ اتھرو آ جاندے سن اج کوئی پتر چوہدری بن جائے نا چوہدری پڑھ لکھ کے تو دی خواہش ہے اج میری ماں زندہ ہوندی تے اج میری کرسی لے لی اج میری کوٹھی ویندی کوئی کے شریف وچ ہون والے بھائی سہیل دی والدہ ختم وچ ہون والے ماواں ٹر جانا تے پھر کوٹھیاں دے کوئی فائدہ نہیں پھر زمیناں دے کوئی فائدہ نہیں باپ ٹر جانا ڈیرے دی رونق تے پھر تیرے کو کسے آ کے بہن بھی کوئی نہیں ایک بندہ مینوں آ کے آکھن لگا کاری صاحب جدوں میں ڈیرے تے جانا تے میں باپ دی منجی ویکھ کے رونا کہ جدو باپ سی تے اتھے میرے ڈیرے رونق لگی ہوندی سی کدی کسے آ جانا کدی کسے آ جانا اج جو چیز ہی مک گئی اج کوئی وڑدا ہی نہیں بابا جی تسی ازمایا ہونا جدو ڈیرے دی رونق ٹر جائے تے پھر کوئی پھیرے نہیں پاندا پھر کوئی واپس نہیں ہوندا تو بچہ رویا تے رو کے نا تے میرے اگے ہاتھ جوڑ کے کہندا کاری صاحب مینوں اج پتہ لگیا کہ باپ ہی باپ ہی ہوندا تے میاں محمد بخش رحمت اللہ علیہ نے قلم چکی میاں صاحب فرماندے نے ٹر گئے نے دلدار دلاں دے سنیو بابا جی دلوں سنیا جے ٹر گئے اج ٹر گئے نے اج ٹر گئے نے اج کسے نہیں آکھنا سیل پترا جا اج کسے نہیں آکھنا میرا لال نہیں آیا اج کسے ادھی ادھی رات تک جاگنا کوئی نہیں اج کسے تینوں پیچھوں فون کرنا کوئی نہیں اے لوکو باپ باپ ہوندے ماوا ماوا ہوندیاں میاں صاحب آندے نے ٹر گئے نے دلدار دلاں دے آتا وطنوں چکی مہارا اے اجڑی بستی اے لوکو اے باپ دا متھا چمیے اللہ راضی ہوندا
ماں دے قدم چمیے اللہ راضی ہوندار اجڑی بستی اوے نظر آوے تے کنڈ دیتی جد یارا اللہ دی زدی قسم لوگو باپ باپوں دیر اوے ماما چھاما یوں دیا جے اوے باپ کنڈ دا سہارا یوں دیر ویر ویران دے بازو یوں دے سنا دے ماں تڑے اترو یا جان گے بابا جی مدینے دی ہوا بابا جی مدینے دی فضا ہے مسجد نبوی اندر میرے نبی دی کے چہری لگی ہوئی ایک صحابی روندہ روندہ ہل چہری رچایا ہے ایک علی در دے دل نل سنے جائیں گے جے ہارے بندے دے اترو نہ یوں دے گل کر یارے ہلوں کو بڑے بڑے روندے باپ جے ہلوں کو بڑیاں بڑیاں دکھی ماں بابا جی ایک جگہ تقریر کری کے نکلی نبے سال دے بابے نے میرے سامنے ہاتھ جوڑ آندا پترا اے باپ دیاں شاناں نہ دسیا کر میں کہ بابا کی ہویا جے آندا جدوں آنا اے میرا دل دکھ دا پترا پنج پتر نے جنہاں نوں میں پالیا جے اج پنجاں تے باپ پاری بن گیا ہے اج باپ وزنی ہو گیا ہے بابا جی نبی دی کچہری لگی تو بچو نبی دی کچہری لگی ہوئی ہے صحابی رسول کے ہاتھ جوڑے ارج کردہ کملی والا اج میں ایک شکایت لے کے آیا پیسے شیر صاحب جملے سنن والے اللہ توڑا رونا قبول فرما لے حضور آکھن لگے کدی شکایت لے کے آیا اندا حضور ابے دی شکایت لے کے آیا حضور باپ دی شکایت لے کے آیا حضور ابو دی شکایت لے کے آیا حضور منبر تو اٹھ کے کھڑے ہو گئے آکھن لگے کیا نا اے اللہ کملی والی ابے دی شکایت کرن آیا اے چٹیاں داڑیاں والے بیٹھے ہوئے اج میں توڑی شان سنا لگا ساری زندگی یاد کرو رے اے نوجوانوں میں ہاتھ پیا بندار انہاں دی شان بڑی جے انہاں دا مقام بڑا جے اج جے تیرا باپ 80 سال دے گیا اے اک ویلا ہونا باپ دی سٹیج تو ہونا تیری جگہ تے تیرا پتر ہونا اے اج باپ واسطے اٹھ کے کھلائیں گا میں اللہ دی قسم اٹھا کے کہنا جدو تو بڑے رائیں گا تیرے پتر ہی تیری عزت واسطے اٹھ کے کھڑے ہو جان گے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری سیدی مرشدی سیدی مرشدی عجب بے واسطے تیرا افسر آئیے تو کیوں کی لگی اے افسر آئیے اے افسر تیرے ابے پتر افسر دشان باپ پتر اے تنو ڈر رہے ہو تے میں اٹھ کے نہ کھلوتا تے میں نوکری تو کڑ دے ایتھے ڈر نہیں جے ایتھے اٹھ کے نہ کھلوتا اللہ جنت وچ تنو بڑے نہیں سمجھدار بندے بیٹھے ہو سب گل میری سمجھو افسر کول بندہ ڈردا اٹھ کے کھلو جی سر جی سر اگر تو وکیل ہے اگر تو جج ہے اگر تو ڈاکٹر ہے تے ماں پیو واسطے تو جج تے وکیل نہیں ماں پیو واسطے تو ڈاکٹر نہیں انہاں واسطے تو کوئی پتر ہے بابا جی پتر ایک واری نہ کھڑا تے ماں اپنے خاوند نوں سون نہیں دیندی آندی اٹھ میرا پتر کھاندا نہیں تے جا ڈاکٹر نوں لے کے کوئی کدی سنو تو صحیح یار اس معاشرے دی گلا سنو جا اٹھ ڈاکٹر نوں لے کے تیرا پتر کوئی کھاندا نہیں وہ ادھی رات ہو گئے نا سخت سردی ہو گئے تو اٹھ کے دوڑ پہن دے تو جاگ ڈاکٹر دکھا کر دروازہ کھڑکاندا رہے گا اوپر میں کھولے نہ کھولے وہ کھڑکاندا رہے گا انہوں درد دے پتر دے تو آجی تیرا پیو منجی دے تڑپ دے تو آجی تو یارہ میں نال دعوت کھان جا رہے ہیں آجی تیرے کوئی ٹائم نہیں ایک کو ویلا سا اللہ دی عزت دی قسم بابا جی سینے رون دے نے جدو لوگ آگے میں گلہ سنا دے نا تو بوڑے باپ تو مائیاں تو میرا سینہ رون دے تو پھر میرا دل کرتا کہ میں آج ممبر تو بیان کر رہا کہ میرا حق ہے یار کوئی ایک بندہ بھی عمل کر دے گا ساری بخشش ہو جائے گی
اے میرا حق ہے بیان کرنا تے اج باپ تیرا بیمار ہے اج تیرے کول ٹائم ہی کوئی نہیں اج باپ واسطے تیرے کول وقت ہی کوئی نہیں پتراں دی جُتیاں چنگی جگہ تو آ جان تیاں دے جوڑے آ جان تے باپ دا تہمت ہو باپ دا سر دا جڑا کپڑا ہو دس دس سال ہو گئے اللہ دی عزت دی قسم کہ شریف والے میں دیکھے باپ دس دس سال اکو جُتی وچ گزار چھڑ دے جے نہیں تے پھر بولو دس دس سال اک جُتی وچ میں اپنی گل سنانا کسے دی میرے والد صاحب 12 سال دی جُتی پائی میں کسے دی کیوں کہ جے نہیں تے پھر دسو تے میں اسی چھوٹے سن تے کدی کدی آکھنا ابو جی جُتی تبدیل کیوں نہیں کردے اندر پتر بھی ٹھیک تے ہے ویکھ ٹھیک تے ہے انہوں کدا درد ہے تیرے باپ نو کدا درد ہے دس دس سال اک تہمت وچ عید دی نماز پڑھدا تے اج تو انا ابا میں نواں سوٹ لینے میں نویں جُتی لینی ہے میں پچھلی واری یہ پائی سی تے میں ہن نہیں پانی تو پھر بھی تیرے اگے نہیں ہوگا کہندا پتر دیکھ دیاں لے کے دیاں اج تو افسر بنیا تے تیرے پیچھے کسے دی محنت ہے اج تو والا بنیا تے تیرے پیچھے کسے دی محنت ہے اج کیوں باپ نو چھڈی رہا اج کیوں ابے نو انا ابا جی ڈیرے تے سو ساری زندگی جے ابا ڈیرے تے سوتا تے آخری عمر وچ وی انہاں ڈیرے تے سو تو ایک دن بیوی نو چھڈ کے جا کے سو ڈیرے تے بچیاں نو چھڈ کے جا کے سو ڈیرے تے تے تینوں قدر ہوے کہ باپ دی شان کی بابا جی میں اللہ دی عزت دی قسم باپ ایویں نہیں روندے ایویں نہیں اکھاں وچ کو اندر درد ہوندا ہے درد او پھر جدوں درد دی گل ہوندی ہے نا او اندر جو تھوڑا بنیا ہوئے تے پھر اونوں پچھےڑے تے پھر او رسدا ہے انج لوکاں دے بڈیاں بابیاں دے مائیاں دے اللہ دی عزت دی قسم پھوڑے بن کے نہیں سناندے کسے نوں شریکاں کے گل نہیں کردے میرے پتر دی توہین ہو گئی گی میرے پتر دی بےزتی ہو گئی گی توجہ کری ایسے ایسے بندے بھی بابا ویکھے نے 60-60 ہزار تے 2-2 لکھ روپے مسجداں تے عیدگاہاں تے لا دیندے تے ابے دی جیب خالی ابے دی جیب خالی میں نہ چودھری او تیرا 2 لکھ قبول تے نہیں تو باپ دی جیب نہ ویکھے تو تنخواہ لے کے آیا تو باپ دا بٹوا نہ ویکھیا تو اے نہ ویکھیا کیا ابا جی بٹوا چیک کرواؤ ہاں تواڈے کول وی کوئی پیسے ہے نہ کوئی نہیں ہے تے جدوں پھر ابا مر گیا تے پھر چوہدری علی 70 دیگاں چوہدری رام پکائیاں نے ابے دے ختم دے تے پوری سبز منڈی دا فروٹ لے کے آ گئے نے چوہدری صاحب ابے دے ختم دے اے میں حقیقت کہہ رہا جے بھاویں تسی ناراض ہوو تے بھاویں راضی ہوو میں اللہ دی عزت دی قسم اٹھا کے نہ او چوہدری تیرا فروٹ وی لائے گا تیریاں دیگاں وی لائے گا تیری بلے بلے وی لائے گا نہ تو تے زندہ انہوں ایک سیب بھی نہ لے کر تو تے زندہ انہوں جناب والا کدی کوئی چیز نہ خرید کے دیتی آج تو پہ کرنا جب بے واسطے نہیں کرتا جب ناک واسطے پہ کرنا ہے اج عزت واسطے پہ کرنا ہے جے اج نہ کیتا تے لوکاں نے اپنا ہویا دا ابا مریا کھاندا پیندا سی اے بھی نہ کر سکیا اے بھی نہ کر سکیا اے میں ہاتھ پہ بندا جے پوری دنیا دی اور تواڈے اگے اللہ دی عزت دی قسم ہے لوگو سمجھو میری گل اور عمل کرو اے رون کا صدا رہنی ہے تیرے لیے چنگے بھلے میں کہوں پوچھو تے والد صاحب دنیا تو گئے تو روئے میں کہ کی کہندے جی چنگے بھلے سن ڈیریوں کار آئے نے تے ڈگے نے اٹیک ہویا تے فوت ہو گئے کوئی پتہ ہی مرنا مرنا ہر کوئی آکھے تے اوڑ کے ایک دن مرنا جس مرنے وچ میرا سونا راضی اس مرنے تے کی دل جدے وچ سونا راضی ہو جائے ٹائم میرے کو تھوڑا میں آخری گل سناواں کدی باپ نے پوچھیا کر یار کدی عید ہوے نا تے تو گڈی لئی ہے تے ابے نو فرنٹ سیٹ تے بٹھا اما نو پیچھے بٹھا آکھو اما آو جڑی سب نال وڈی تے اچھی دکان اوتھے لے کے جا آخ ابا جی جی اج میرے کول گڈی ہے نا تے تہاڈی ہے اج میرے کول زمیناں نے تے تہاڈیاں نے اج میرے کول کوٹھیاں نے تے تہاڈیاں نے ابا جی میں تے کچھ وی نہیں سن اوئے او مینوں دسو یار نوجوان جے باپ نہ پڑھاوے تے پتر افسر بندا ہے بولو یار کیوں نہیں بول جے ابا نہ خرچہ کرے جے باپ نہ پڑھاوے تے پتر کدی بھی جج دی کرسی تے نہ بھوے کدی پتر کدی بھی وکیل دی کرسی تے نہ بھوے اے جیڑا تو دو دو مربے دا مالک ہے نا اے کولوں لے آئی اے تیرے ابے دی وراثت اے تیرے باپ دی اللہ دی عزت دی قسمی بابا جی یہو جے باپ ویکھے نے بڑی ذلت دی زندگی گزار دین ایک مرلا نہیں جے ویکھے
میری گلا پتا نہیں تھی کس طرح سن رہے ہو، میں بینوں کیا بیان کرتا جا، ایک مرلا نہیں جی ویچ رہے، بڑے بڑے اوکھے وقت آدھے نے بھوکھے رہ لوا پر ویچنی نہیں، کیوں؟ میرے پتر دے کام آئے، میرے پتر دے کام آئے، اج پتر تے جناب والا قبضہ پر گیا تے ابے واسطے کچھ بھی نہیں تیرے کو، نا اس باپ جتھے تیرا باپ آوے، اے میری گل یار اپنے دل تے لکھ دیو یار، بڑی مہربانی تو بندیاں وچ بیٹھا ہوے، تو چوہدری ہوے، ایم این اے، ایم پی ہوے، جس مرضی او دے تے ہوے، تو بندیاں وچ ہوے، گلی وچ ہوے، گھر ہوے، بیوی وچ ہوے، بچیاں وچ ہوے، جد تیرا باپ آوے اٹھ کے کھڑا ہو، اٹھ کے قسم اٹھا کے آنا اللہ بندیاں دے دلاں وچ تیری عزت اور پا دے، کدی ابے نے چھڈ کے عزت نہیں بنی، ہاں کدی ماں نے چھڈ کے عزت نہیں بنی، جا لکھ کوٹیاں بنا، لکھ زمیناں لے، جے ابا تیرے نال نہیں، جے چٹی داڑھی والے تیرے نال نہیں، تیرے تے گھر دا سکون مک گیا، اور اسی یہ وعدہ کرنا آخر وچ کہ اسی عزت کرنی، احترام کرنا، بابا جی حضور دی کچہری تے آ گیا بندہ، آندا حضور میں ابے دی شکایت لے کے گل سنن والی، بابا جی توجہ کریا جائے، پھر زندگی دے میلے پتہ نہیں اگلی زندہ رہنا ہے، اتنے جوتیاں تک بھی جانا نہیں جانا، میں ہر تقریر دلوں کرنا تو اس نیت نہ کرنا کہ اٹھ کے کھڑے ہو گئے، اس اندر حضور ابے دی شکایت فرمایا، حضور فرمان لگے کیوں، اندر کملی والے آگے کو نا جی کمائی میری، محنت میری، تو میرے پیسے سے باہر پڑا دے، میں نے پوچھنا بھی جو تے حضور ویکھو نا کڈی دکھ والی گل ہے، میری خون پسینے دی کمائی تے میرا ابا لاشر دا، حضور اندر کی ہوندی، اندا حضور نوں دکھ لگ کہ میری کمائی میرا ابا لاوے، حضور فرماندے تو ٹھہر، میں تیرے ابے نوں وی بلانا، کدی فیصلہ منڈے دی گل سن کے نہ کریا کرو، کدی باپ نوں پچھیا کر، اے پریا پنجاب والے بندے بیٹھے، کدی پتر نوں وی بٹھا کے تے ابے نوں وی بٹھا کے آکھیا کرو سچا کون، بابا جی ساڈی پریا پنجاب دے فیصلے ہور نے، محمد دی کچہری دے فیصلے ہور نے، سن حضور دی کچہری دا فیصلہ، جے ساری زندگی تیرے دل تے گل نقش نہ کر گیا تے تاں گل کر، حضور نے صحابی نوں فرمایا تے باپ نوں بلا کے لے گیا، بابا جی نوکر گیا ہے، جا کے آندا بابا تینوں نبیاں دا امام بلا رہا ہے، تینوں نبیاں دا سردار بلا رہا ہے، ہن بابا جی گل درد دل سنیا ہے، بابا آکھن لگا پترا حضور کیوں سجدے، آکھن لگا بابا اج مدینے دی کچہری اج تیرا پتر تیری شکایتاں لائی جاندا، اج تیرا پتر تیری شکایتاں لاندا، بابا جی جدوں اینی گل باپ نے سنی جسم دے کبھی کبھی تاری ہو گئی، اکھاں وچ اتھرواں دے دریا جاری ہو گئے، رو گیا دا مولا اج کیویں دا ویلا آ گیا، اج میرا جمیا مینوں ذلیل کرن تے تل گیا، اج باپ دیاں شکایتاں لائی جاندا، اج آندا ابا میری کمائی لائی چھڑدا، آندا ابا میرے پیسے لائی جاندا، بابا جی بابا روندا مدینے دی گلی وچ ٹریا، توجہ بابا روندا ٹریا، اللہ دا عرش ہل گیا، اللہ فرمانا جبریل آ جا، جی مولا حکم آئے، فرمایا مدینے دی گلی وچ کی چٹی داڑی والا روندا آئی، اے جبریل جلدی چلا جا، جا کے میرے یار محمد نو کہہ دے سنیا چٹی داڑی والا روندا آندا آئی، چٹی داڑی والا دکھی آندا آئی، سنیا جڑا اپا ٹری آ رہا ہے، اونے سینے تے منڈے پر شیر لکھے نے، او شیر اس بابے نو آکھنا جے سناؤ، بابا جی بابا پہنچیا ہے، ہن جملے سارا مجمع سن، حضور میرے آقا رحمت للعالمین غریباں دے والی جدو نظر بابے تے پئی ہے، حضور اٹھ کے کھڑے ہوئے نے، اے لوگا نبیاں دا امام اٹھیا جے، کائنات سردار اٹھیا رے، جبریل دا آقا اٹھیا رے، جناب آدم دا سردار اٹھیا رے، کائنات دی جان اٹھی ہے، حضور اٹھ کے کھڑے ہوئے، آنگنے بابا آ جا، آ محمد
سینے لگ جا کریم نبی دے سینے لگ جا بابا جی بابا روندا آیا حضور دے سینے لگا حضور آکھن لگے بابا میں سنیا دل دے منڈے بارے کچھ گلاں لکھیاں نے شیر لکھے نے بابا او شیر تے سنا دے کائنات والے بابے دی چیخاں نکل گئیاں نی رو کے ہاتھ جوڑے نے اکھاں وچ اتھرو یار اندر کمی والیا من دا تے پہلا وی بڑا سا اج ایمان ہور ودھ گیا اے سونیا جڑے شیراں دے بارے تسی آندے میں سنائے کوئی نہیں سونیا دل دیا گلا دل وچ لے چلا سا اج من گیا وا جڑا دل دیا تختیاں وی جاندا محمد اللہ دا سچا رسول سبحان اللہ نعرہ تکبیر میں جان گیا ایمان ہور ود گیا اے گل سنیا جی ٹائم میرے کو تھوڑا بالکل گل میں مکمل کرنا چاہندا جدے انہی گل کیتی حضور فرماندے نے یار بابا جی شیر سناؤ منڈے بارے اج بھی کسے باپ نو کھول کے ویکھی بڑے درد نے رسی ہاں بڑے درد نہیں او دے سینے وچ تے بابا جی نے عربی دے اندر نہ شیر بولے میں پنجابی اندر ٹرانسلیشن کیتی تو تو سناواں او بابا حضور دی چہری وچ کی آندا صحابہ اکرام بیٹھے بڑے بڑے جئیے صحابہ بیٹھے حضور منبر تے جلوہ فرمایا بابا سنا تے بابا جی بابا نے شیر شروع کیتے تے زارو قطار ہوئی جاتا زارو قطار اج رو لیا گھر بندہ روے تے دل دی محل دی ہاں ایڈے سخت دل نہ کرو کدی رو لیا گھر کدی ماں دی محبت وچ رو لیا گھر کدی باپ دی محبت وچ رو لیا گھر کدی مدینے والے دی محبت وچ رو لیا گھر دل نرم ہو جاندے بندہ روے نہ دل نرم بوجھ لگے ہوندے اے ڈاکٹراں پوچھو ڈاکٹر کی آندے کہ اگر کسی نے کوئی صدمہ ہوئے تو روے اگر نہ روے گا تو پاگل ہو جائے گا رومن دے نال دل دے بوجھ ہلکے ہوندے دماغ ہلکا ہو جاندا تے کدی رویا کر ماں دی ممتا یاد کر کے ابے دے ہاتھ یاد کر کے ابے دی محنت یاد کر کے لوکاں دی ذمہ داری کرتا رہے تے تیرے واسطے حضور فرماندے بابا رونا لے توجہ فرمایا بابے دی اکھاں وچ اتھرو آ گئے رو گیا دا کملی والیا کی دسا مینوں اج وی ویلا یاد ہے مینوں اج وی او وقت یاد کملی والیا میری شادی ہو گئی حضور چند سال اولاد نہیں ہوئی بابا جی گل سنیا جتر بجاؤ اندا حضور میں دینے بھی رویا حضور رات بھی رویا تے رو رو کے اندر یا اللہ کوئی پتر دے دے یا اللہ کوئی وارث دے دے یا اللہ کوئی دل دا سکون دے دے اندا کملی والیا پھر ایک پتر ہویا ہے سونیا اج جڑا باپ دیاں شکایتاں لان سامنے کھڑا ہے سونیا میرے ویڑے وچ آ گیا کملی والیا اساں بڑیاں ہی خوشیاں کیتیاں نے سونیا بڑے ہی چاہ کیتے نے بابا جی گل سنیا نے رو کے کملی والیا اینے جڑی چیز منگی دیندا رہیا حضور گرمی کولوں بھی بچاندا رہیا حضور سردی کولوں بھی بچاندا رہیا کملی والیا بیمار ہوتا سی سڑی راتیاں نیندراں اٹھ جاندیاں سن سونیا کھانا نہیں سکھاندا کملی والی آئی اسی بے سکون ہو جانے سن حضور نو پوچھو نا انہیں جو منگیا انہیں جدو منگیا میں کدی انکار نہیں کیتا میں لوکاں دیاں محنتاں زیادہ کر لیاں سونیا ایدی ہر فرمائش پوری کیتی ہے سونیا ایدی ہر گل مندا رہیا کملی والیا اج دل بڑا دکھیا ہے جتے اتے تری سال دی کمائی لائی ہے اج پہلے دنوں دے پیسے لائن ہویا دا مینوں بڑا تکلیف ہوئی ہے حضور جی ایک ہی میں دی گل ویکھو نا حضور جی ویکھو نا لجپال جی ویکھو نا
میں تے ساری کمائی لا چھڈی میں تے کدی شکوا نہیں کیتا میں تے کدی شکایت نہیں کیتی حضور اج پہلے دن لائی ہے اج دے دل نو تکلیف ہوئی ہے حضور میرا دل بڑا دکھیا ہے بابا جی رویا حضور دی کچہری وچ صحابہ وی رو رہے نبیاں دے امام وی رو رہے منڈے نے بابا جی ہاتھ جوڑے آندا حضور کوئی فیصلہ تے کرو حضور آندے نے بس چپ نہیں ہو جا اے کیویں دے فیصلے کروانا اے اگر محمد دی کچہری دا فیصلہ لینا اے جے شریف وچ بیٹھ آ لیو میں نے چوڑ کڈ لگا حدیث دا توجہ فرمایا جے ذرا کن کھول کے سنیا رے حضور آندے نے کی جانا اے آندا کملی والے دسو میں سچا یا اپا سچا اے میں سچا یا اپا سچا اے اج تو منڈے نو سچیاں کر گئے چٹی داڑھی والے نو جھوٹا پریا وچ کرنا اے اج نو نو سچا کر گئے تے سورے نو آنا تو جھوٹا ہے اوے چودھری جی اے پوچھ لو جانی جے اوے پریا پنچایت وچ اگر چٹی داڑی والا جھوٹا پیر اے لوکو باپ زندہ ہی مر جاندے جے اوے باپ مر جاندے جے جدو شریکہ برادری وچ بہ کے پتر اٹھ کے آکھے ابا جھوٹا ہے ابا جھوٹا ہے اے لوکو باپ دا سکینا پھٹ جاندا اوے زندگیاں مک جاندیاں جے اج نبی دی کچہری دا فیصلہ سنان لگا اج ولیاں دی زلفاں والی آقا دی کچہری دا فیصلہ ہے حضور آندے نے صحابی اگر محمد دی کچہری دا فیصلہ لینا ہی جملہ سنی تے جا جا کے اوے اپے دے پیر پھڑ لے تے ہاتھ جوڑ کے معافی منگ لے نبیاں دا امام فرماندا ہے اے نکمیاں تم ہی اپنے باپ دا اے تے تیرا سارا مال بھی تیرے اپے دا اے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری سیدی مرشدی میں جا اب ایک دن معافی مانگا حضور ایک حضور فرمانے کوئی نکمے تن پتہ نہیں تم ہی اپنے باپ دا تے تیرا سارا مال بھی تیرے اج میری گل سن لو تے ہاتھ چوکے گل پہ کردا ہے ساری کمائی منڈے دی ابا لا چھڈے ساری کمائی تے شریعت دے پتر نو حق نہیں اٹھ کے گالاں کردا اٹھ کے انگلی چٹے تے کہ ابا تو نے پوچھا اج پتر 3 سال رہ گیا نا سعودی تو اے وی پیا فون کر کے رو پاندا ابا جی دھیان نال ابا جی دھیان نال تے میں انہاں نوں باہر والے نوں وی کہنا میری تقریر سن دے تے میں نہ ہوئی نکمیا اج تو 3 سال کسے دی مزدوری کیتی ہے تے جب دے نوں دھیان نال تے ابا نے 30 سال لائے تو انہاں تے کدی تن نہیں سی آکھیا پتر دھیان نال پتر دھیان نال انہاں آکھیا مانگ لو جو منگنے مانگ اللہ دی عزت دی قسم لوگوں تیرا مال تیرے ماں باپ واسطے تیرا مال تیرے ماں باپ واسطے وے ایک دن بڈھی نو بندہ خرچہ نہ دے تو آندی تو میں نے دیتا کی ہاں میں حقیقت کہہ رہا ہوں بیوی دے بھی حقوق بڑے نے پتراں دے بھی حقوق بڑے نے پر انہاں نو ذلیل کیوں پہ کردے جنہاں نے تینوں اپنا مکان بھی لکھ دتا اپنی زمیناں بھی لکھ دتی اے پتہ کہ سیانے لوگ آندے آندے جدوں بابا سارا کچھ لکھ دے نا تے پھر بابے دی عزت نہیں رہندی وہ حقیقت آندے نے جنہاں تک زمین ہوے نا تے سارا نوں پتہ ہوندا اپنا مالک کے وارث اے کرسی تو حق نہ نا بیان ہوے اس منبر توں اس مولوی دا بھی کوئی فائدہ نہیں جڑا لوگاں نوں راضی کرے تے اللہ رسول نوں راضی نہ کرے کوئی ناراض ہوندا تے جاؤ انہاں نوں کیوں ذلیل پہ کر دے جنہ سارا کچھ ہی تیرے نال آ چھڈیا ہاں انہاں دی عزت کر پھر سارا کچھ ہی تیرے تے راضی ہو جائے گا تے میاں محمد بخش نے آخری شعر بابا جی میاں صاحب نے نقشہ بیان کیتا کھڑی تکائی دا درد دا بادشاہ بولیا تے آپ نے بڑا پیارا شعر لکھیا تے میاں محمد بخش رحمتہ اللہ علیہ فرماندے نے ویر